قیامت دا دن ہو سی صحابہ پوچھا حضور کو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت دے دن آپ اپنی امت دی پہچان کس طرح کر سو؟ یہ نماز مومن دی پہچان ہے، دنیا وچ بھی پہچان ہے کہ وہ نماز پڑھدا ہے تے مومن ہے، اگر نماز نہیں پڑھدا تو وہ منافق شمار کیتا گیا۔ حضور نے ایک حدیث پاک فرمایا من ترک الصلاۃ متعمدا فقد کفر، فرمایا جس نے جان بوجھ کے نماز چھوڑ دیتی وہ کفر دے قریب پہنچ، اور فرمایا کفر اور ایمان دے درمیان فرق کرنے والی چیز نماز ہے، مومن اور کفر دے درمیان فرق کرنے والی چیز نماز ہے۔ اس واسطے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ سوال کیتا کہ یا رسول اللہ قیامت والے دیہاڑے آپ اپنے امتیاں دی پہچان کس طرح کر سو؟ تو حضور نے ارشاد فرمایا اگر مشکی گھوڑے کھڑے ہوئے تے انہاں وچ 5 کلیان گھوڑا کھڑا ہوئے جدا متھا سفید ہاتھ پیر سفید ہوندے تے کیا مالک اس نو پہچان نہ لے سی؟ صحابہ عرض کیتی ضرور ہوتے پہچانیا جاندا ہے مشکی گھوڑیاں وچ۔ اللہ دے محبوب فرمایا میرے امتی قیامت والے دن آسن تے انہاں دے وضو والے اعضاء جنہاں تے اسی نماز واسطے وضو کردے ہاں نا، وضو والے اعضاء انہاں دے چمک رہے حسن، میں پہچان لے سا میرا امتی آ رہا ہے، میرا امتی آ رہا ہے، تو وضو کرسو نماز وضو کرسو تے نماز پڑھسو نا۔ تو اس واسطے یہ ساری دنیا وچ بھی پہچان ہے بندہ مومن دی نماز تے آخرت وچ بھی پہچان ہے۔ اسی طرح حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس اہم ذکر دا ذکر کردے ایک دن ارشاد فرمایا اے میرے صحابہ اگر کسے بندے دے گھر دے بوئے اتوں ایک نہر گزردی ہو، پانی دی نہر گزردی ہوئے اور بندہ 5 ٹائم اس نہر وچ غسل کرے نہاوے اودے جسم تے میل باقی رہ سکتی؟ صحابہ عرض کیتی 5 ٹائم حضور نہاوے تو میل کتوں رہنی؟ حضور نے ارشاد فرمایا یہی مثال 5 نمازاں، جیڑا خوش نصیب نماز ادا کر دے اللہ تبارک و تعالی اودے ہر 2 نمازاں دے درمیان جیڑا وقت ہوندا ہے اودے وچ جیڑی اودے کول کوتاہی ہوندی ہے اللہ وہ ساری معاف فرما دے۔ اسی طرح حضور علیہ الصلوۃ والسلام نے ایک صحابی حضور دے نال نے، حضور نے سردیاں دا موسم ہے تے درختاں دے پتے خشک ہو چکے ہوندے، حضور نے ایک درخت نو دی ٹہنی پکڑ کے حرکت دیتی تے اودے سارے پتے زمین تے گر گئے۔ اللہ دے محبوب فرمایا میں جس طرح اس نو حرکت دیتی تھی دے پتے سارے زمین تے گر گئے، اسی طرح بندہ مومن جس لئے نماز پڑھدا ہے اودے پچھلے گناہ معاف ختم ہو ویندے۔ اللہ تبارک و تعالی اسانو اپنی یاد دی توفیق عطا فرماوے، اپنے ذکر دی توفیق عطا فرماوے۔ اللہ نو یاد کیتا کرو، اللہ تعالیٰ نے یاد کیتا کرو۔ ساڈا ایک کوئی عقیدہ نہیں کہ بس بزرگاں دے ہاتھ رکھ دیتا تے ہن ساری ذمہ داری ختم، پیراں دی ذمہ داری نہیں۔ اگر تسی اس بندے دے نال اپنا رشتہ جوڑے ہے تے حضرت ضیاء الامت رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے ہیں قیامت والے دیہاڑے اپنے پیر نو شرمندہ نہ کرے، قیامت والے دیہاڑے اپنے پیر نو شرمندہ نہیں کرنا۔ وہ شرمندگی کیوں ہونی ہے کہ بندہ حاضر ہو سی اور فرشتے آدھے پہ ہو سن اللہ دے بندے نو کہ تیرا مرید ہو کے تیرا متعلقہ ہو کے تیرے ہاتھ رکھ کے اس وعدہ کیتا ہے کہ میں نماز ادا کرساں، شریعت دی پابندی کرساں، لیکن اس نہ نماز پڑھی تے نہ اس شریعت دی پابندی کیتی، تو دسو پیر نو شرمندگی ہونی یا نہیں؟ یقیناً ہونی ہے۔ اس واسطے اس بیعت دا مطلب یہ نہ سمجھ لیا کرو کہ بس اسی کسی بزرگ کی بیعت کر لئی تے ہن ساری ذمہ داری ختم، اودی ذمہ داری نہیں۔ اللہ تعالیٰ دے بندے نال نسبت دا فائدہ ضرور ہوندا ہے، لیکن انج نہیں بے اسی فرائض چھوڑ دیویے، اللہ دے احکام ترک کر دیویے تے اسی آ کے یہ نہیں۔ اہل سنت والجماعت اللہ تعالیٰ دے جتنے فرائض انہاں نو بھی ادا کرنا چاہیے۔ انہاں نو میں حیران ہوندا کہ جس ویلے اسی لوگاں دے اعمال ویکھدے ہاں، حرکتاں ویکھدے ہاں، گئے ہوئے اسے بزرگ دے عرس تے ہوندے تے اتھے جا کے بھی نماز نہیں پڑھتے، عرس تے گئے ہوئے اس بزرگ دی ملاقات تے او دے اتھے جا کے تسی نماز نہیں پڑھی تو کیا وہ مرشد تھوڑے تے راضی ہو سی؟ ناراض ہو سی کہ میرے بوئے اتھے آ کے بھی تسی اللہ دی نافرمانی کرتے پہ ہو۔
تو اللہ تبارک و تعالی سانو اپنی یاد دی توفیق عطا فرماوے۔ اللہ دا ذکر کیتا کرو، لا الہ الا اللہ دیاں ضرباں لائیاں کرو۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک ہے نا کہ حضور نے فرمایا یہ جڑا لا الہ الا اللہ دا ذکر ہے نا، اس نو اپنا زندگی دا کچھ معمول بنا لو۔ کوئی وقت ایسا رکھو اپنا کہ جدے وچ تسی اے اللہ تعالیٰ دا ذکر کیتا کرو۔ اے دے نال ایمان دی تجدید ہوندی رہندی، ایمان تازہ ہوندا رہندا، تاکہ انسان اپنے رب دے اوتے بھروسہ رکھے۔ او ساڈے کول اکثر لوگ آدھے جی، ہن بھی ایک بندہ میرے کول آیا بیٹھا، اس آکھا جی لوگ میرے آدھے جی تیری اولاد بند کر دیتی گئی ہے، تیرے تے جادو کر دیتا گیا، تیرے تے انج کر دیتا گیا۔ اللہ دے بندیو اپنے رب تے یقین رکھو، میرے رب دے اذن دے حکم تو بغیر کچھ بھی نہیں۔ کوئی بندہ تھوڑی اولاد بند نہیں کر سکتا، کوئی بندہ تھوڑا رزق بند نہیں کر سکتا۔ اگر تسی جڑا رزق دیندا ہے، جڑا اولاد بخشدا ہے، جب تک اودے نال تسی رشتہ نہیں جوڑنا، تھانوں اولاد کہیں دے۔ اسی یہ تے کردے ہاں کہ بزرگوں کو جا کے تعویذ لے آئیے۔ میں پہلے بھی کئی دفعہ عرض کیتی، تعویذ فائدہ تے کرسی، لیکن کرسی اس ویلے جڑے تسی رب دے بندے ہی بن ویسو، اپنے رب نو بھی یاد کر سو، تاں انہاں چیزاں دا فائدہ ہو سی۔ بندہ آ کے میں پڑھدا نماز ہی نہ، انہوں یاد ہی نہ کرتا جس نے ساریاں نعمتاں دینیاں، یہ تے ایک زیادتی ہے، یہ اپنے ایمان نال زیادتی ہے۔ اس واسطے برادران اسلام اللہ تعالیٰ نو یاد کیتا کرو، لا الہ الا اللہ دا ورد کم از کم ایک تسبیح روزانہ پڑھی، لا الہ الا اللہ دا ورد ایک تسبیح معمول بنا لو، تاکہ ساڈے کولوں بہت ساریاں گناہ ہوندے، بہت ساریاں غلطیاں ہوندیاں۔ اگر اساں او جڑیاں غلطیاں تے گناہ ہوندے نا ساڈے تے، او ساڈے دل دے اوتے نا میل پیدا ہوندی وے۔ بندے کو جس ویلے گناہ ہوندا ہے نا، حدیث پاک ہے، وہ میں تھانوں پہلے سنا دیواں۔ حضور نے ارشاد فرمایا کہ بندہ جس ویلے گناہ کردا ہے نا، کوئی اللہ دی نافرمانی کردا ہے، او دے دل دے اوتے نا ایک کالا داغ چھوٹا جیاں لگ جاندا، پھر گناہ کردا ہے، وہ داغ گناہ دا وددا ویندا ہے، حتیٰ کہ وہ پورے دل نو ڈھانپ لے۔ اور بعض اوقات بندہ اس کیفیت وچ ہو ویندا ہے کہ گناہ کر کے بھی اچھائی سمجھدا ہے، مدہ اچھا کام کرتا، یعنی یہ بندے دی کیفیت بھی ہو ویندی۔ اللہ ایسی کیفیت تو محفوظ فرما۔ لیکن اللہ دے محبوب نے فرمایا کہ تسی اگر لا الہ الا اللہ دی ذکر کر سو نا، اللہ تبارک و تعالی او جڑی تھوڑی گناہاں دی میل دل تے جمی نا، او اللہ دور فرما دے۔ فرمایا لکل شیء ثقالۃ وثقالۃ القلب لا الہ الا اللہ۔ میں تے بڑی دل سوزی نال تھانے ساریاں چیزاں دسدا رہنا، اللہ کریم مینوں بھی اور تساں سارے نے اس تے عمل دی توفیق عطا فرمائے۔